نے اللہ میں اپنی ذات دی گل نہیں کردا میں اسلام دی عزت لئی تیرے نال ایک گل کرنی ہے دو پھردے نے ایک عمارے ایک عمرے ایک حشام دا بیٹا ہے ایک خطاب دا بیٹا ہے انہ دونوں تو ایک دے کیوں چودھری صاحب دونوں تو نہیں منگے نا انہ دونوں تو ایک دے کیونکہ دلہ دے راز تو جاننا ہے جڑا اسلام دی عزت بن جائے اسلام دا وقار بن جائے انہ دونوں چو او دیں جڑا اسلام دی عزت دا سبب بنے اللہ نے فرمایا سونیا دیاں گا اینج آئے گا کہ جڑی گلی چو لنگ جائے گا شیطان دا داخلہ بند ہو جائے گا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون صدق الله مولانا العظيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم جنہوں اللہ نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز نال حضور دی ذات تے درود شریف پڑھو کوئی زبان خالی نہ رہے سب تو پہلے تے حضرت بشین اٹھاؤ ذرا ایس چودھری نے اٹھاؤ آج بیٹھو تے سیانے سیانے قریب قریب ہو جاؤ جیڑے سیانے ہو قریب ہو جاؤ جیڑے سیانے ہو سمجھدار جنہوں اللہ نے سمجھ عطا فرمائیے تے جنہ درود شریف پڑھ لیا ہو قریب قریب ہو جاؤ ماشاءاللہ بھی ماشاءاللہ اے بیٹا اور ویڈیو اللہ تینوں کہندہ سیٹ دے ہو جا تیری ٹوپی اچھی ماشاءاللہ باہر والے ساتھی بھی ناراض نہ ہو تو تھوڑی دیر واسطے اندر تشریف لے آؤ اگر تسی ناراض نہ ہو تو انہوں سیت اجازت دے تے اندر تشریف لے آؤ باہر والے حضرات جڑا بندہ میرے کہن تے اندر آ جائے گا میں دعا کرانگا اگر باہر کھڑا ہوئے گا تے حضور بلا کے جنت کول کھڑا کر لینا جنہوں یہ دعا پسند آئیے کہ حضور سانو ساتھ لینا ماشاءاللہ آ جاؤ جڑے بخشے بخشائے ہو نہ آؤ ماشاءاللہ ماشاءاللہ آؤ بھی آؤ اللہ سلامت رکھ اندر جگہ ہے آجو آجو ٹھیک ہے گرمی ہے لیکن کربلا دے منن آلے ہو کربلا والیاں دے منن آلے ہو ماشاءاللہ
ایک مرتبہ پھر درود شریف پڑھو تو اتنا اچھی پڑھو کہ محفل معطر ہو جائے. جنہوں آؤندہ ذرا اچھی پڑھے. انتہائی قابل صد احترام معزز محترم اسٹیج تے تشریف فرما حضرات علماء کرام، قابل صد احترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، مجاہد اسلام، سفیر امن حضرت مولانا محمد یحییٰ خان محسن صاحب رحمت اللہ علیہ، آپ دے اس عظیم گلشن دے اندر سال بعد انہاں دے صاحبزادگان بالخصوص حضرت مولانا پروفیسر عبدالقدوس محسن صاحب انہاں دی پیار بھری، خوشبو بھری، محبت بھری، پرخلوص دعوت تے وسیلہ بڑھتا ہے ذکر فاروق اعظم تواڈی تے میری ملاقات ہو جائے. میرے تو قبل برادر عزیز محترم جناب چودھری محمد حسیب صاحب، میرے عزیز حافظ ریحان صاحب جو کہ لخت جگر نے، حضرت مولانا قاری تصور اقبال قاسمی صاحب، ضلعی صدر مرکزی علماء کونسل پاکستان ناروال، انہاں دے اپنے اپنے خوبصورت انداز دے اندر انہاں نے اپنے خیالات کا اظہار فرمایا. اللہ انہاں حضرات علم و عمل برکت دے. انہاں کوشش کیتی ہے بھی تسی جاگو. حتیٰ کہ چودھری صاحب نے کہا بھی گھروں پہنچاؤ. تسی کہا بھی اسی پوچھ آئے ہیں بس نہیں بولنا. اینی گرمی دے اندر اینا ٹھنڈا مجمع میری سمجھ تو بات تو جنوں زبان اللہ دیتی ہے تو جڑے جڑے اللہ دیتے ہو ان میں کیوں سمجھا ماں کہ میں کیا کہ جنوں زبان اللہ دیتی ہے تے جڑے جڑے اللہ دیتے ہو وہ اللہ دے دیتے ہو جو بولو. اجے بھی کچھ بندے نہیں بولے. یا اللہ جیڑا بندہ تیرے حق وچ نہ بولے گھر جاوے تے صبح تک کوئی کنڈی نہ کھول. بد دعا تے بد دعا ہی صحیح. اس لئے کہ یہ زبان بہت بول دی ہے. جتے نہیں بولنا اتے بول دی ہے اور جتے بولنا چاہیے تھا اتے نہیں بول دے. بھائی مولوی اگے بولیا کرو. مولوی دے اگے بولنا صحت واسطے چنگا ہوندہ ہے. جن نے مولوی اگے چپ کیتی ہے مولوی نے 4 تکبیراں پڑھیاں نے. تو جڑا کہ مولوی اگے بولے ہے ان پر ووٹی ملی ہے تینوں قبول ہے اگے جنہ آکھے قبول ہے. اس واسطے بھائی بولیا کرو اچھی بات ہے. ایتھے بولیا کرو. آج بول لو نبی دے حق کے کل نبی بولے گا ساڑھے حق کے
کیڑا بندہ چاہتا ہے کہ حضور ساڑھے حق وچ بولن یا اللہ جنہیں سیدھا ہاتھ کھڑا کیتا فالج نہ ہوئے کینسر نہ ہوئے شوگر نہ ہوئے یہ ہاتھ کسی دا محتاج نہ ہوئے جدو بھی اٹھے تیرے اگے اٹھے تے جنہیں سیدھا ہاتھ کھڑا کیتا ہے زندگی ضرور ایک دفعہ کعبے دے دروازے نو ضرور ہاتھ لگ جائے تے جنہیں ہاتھ کھڑا کیتا ہے اینی اونچی سبحان لگاؤ کہ شیطان بھاگ پین ستے جاگ پین ماشاءاللہ کوئی ٹرائی ماراں گے تو یا اللہ جڑے بندے ٹل لا کے اچھی سبحان اللہ کھن آج رات خواب اپنے محبوب دادی دار عطا فرما دینا لالچیو محرم الحرام دا مہینہ شروع ہے آج دوسری شب ہے دن یکم دس اس مہینے دے اندر اکثریت دے نال ذکر صحابہ اور ذکر اہل بیت کیتا جاندے میں اگر دو جملے کہہ کے اپنا بیان ختم کر دیں اگے وہ نظر کہتی اللہ کے سہارے بیٹھ جائے کرو دو جملے کہہ کے اگر میں اپنی تقریر ختم کر دیا تو جڑی روٹی نہ کھوائی حلال ہو گئی لیکن ختم اس وقت نہیں کرنی کہ سانو یہ ختم پڑھن نہیں دیں دے تو دوجی گل ہے کہ میں بعد گھر بھی جانا دو جملیات میں اپنی گفتگو کوئی کہے نا مولوی صاحب صحابہ تے اہل بیت دی شان بیان کرو صحابہ تے اہل آل رسول دی شان بیان کرو فاروق اعظم تے حسین دی شان بیان کرو تے کرو دو جملیات تے بات ختم ہو جائے تے میں نے وہ تقریر ہوندی ہے تو اسی بولو کہ سارا میں بولنا بھائی دو جملیات میں گفتگو ختم کرانگا جڑے نبی دے نال ایمان دی حالت نہ لگے او صحابہ نے ایسا کوئی علمی جملہ تے نہیں جڑے نبی دے نال نے او صحابہ نے تے جڑے نبی دے وچو نے او اہل بیت نے نہیں پہنچے میں کیا کہ جڑے نال نے او صحابہ نے یا اور کہنا جڑے نبی دے نال نے اسی انہاں دی توہین برداشت نہیں کر دے کہ جڑے نبی دے بال نے یہ سبحان اللہ کہو تو اگلا جملہ اور کہہ دیں بھئی علی کعبے میں آیا کوئی اعتراض نہیں ساڑھا بل ہوندہ ہے من لئیت ساڑھا کوئی ایمان دایا ہو جانے جڑا کعبے چو باہر آوے انہوں علی کہن دینے جڑا کعبے چو باہر آوے یا جنہوں ماں بیت اللہ چو باہر لے آوے انہوں علی کہن دینے کہ جڑا نبی نو کعبے ویچ لے جاوے انہوں بر کہن دینے جڑا نبی نو کعبے وچ لے جاوے ان عمر کہن دینے جے سبحان اللہ کہو تے ہور جملہ کہہ دینے کون علی کون عمر وہ کیا کہنے عمر تیری امامت دے وہ جدہ علی مقتدی ہوئے یہ دے پیچھے علی پڑے اے میرا مسلک میں فرقہ واریت لعنت کردہ میرا مسلک میں نے بزرگاں سکھایا ہے اپنا مسلک چھوڑنا نہیں کسی دا مسلک چھیڑنا نہیں میرا مسلک حق کے جدہ مقتدی علی ہوئے
اس امام دے کیا کہنے ہیں؟ اگر سارے سبحان اللہ کو تکے چلنے تھوڑا جا زور لاؤ، گل بہت پیاری۔ علی بھی ہمارا ہے، عمر بھی ہمارا ہے، حسین بھی ہمارا ہے، عمر بھی ہمارا ہے۔ جڑا یکم و رمنو قربانی دی ابتدا کرے وہ بھی ساڈا ہے۔ یا اور کہنا جدی نماز ادھوری رہ گئی، دوران نماز خنجر لگا، تے جڑی نماز ادھوری رہ گئی انہوں پوری کرے، انہوں حسین کہندے نے، انہوں مکمل کرے، سجدے کی حالت میں کرے، اسے حسین کہتے ہیں۔ میرا دل کردہ ہے کہ میں عمر تے حسین نو نہ اللہ لے کے چل گیا تاکہ پتہ لگ جائے اے سنی دو اکھا رکھ دے نے، کانے نہیں، تائیوں تسی کانے دے خلاف آئیں، اسی کانے نہیں۔ وہ ایک بندہ سی کانا، انہوں رشتہ کوئی نہ دے وے، وہ چبل جان دی کانے نو رشتہ کوئی نہیں دیندہ، تو کہنے میں نے نبوت مل گئی ہے۔ کمال ہو گئی یار، وہ کانے نو رشتہ کوئی نہیں دیندہ، شالا کوئی کسی دا کانا نہ ہوئے، انہوں رشتہ کوئی نہیں سے دیندہ، تے کسی نے ویژولے نو آکے یار اے دی بھی ٹاکی کی دے لا، وہ کدے دو چار پنڈ چھڑ کے دور چلا گیا، اس ایک رشتہ لب لیا، بڑیاں طریقہ کیتیاں، بارات چلی گئی کانے دی۔ ہون دلے دے والد نے کہا بھئی دلہن دے والد نو میں تیار کر کے دساں کہ میرا پتر کان ہے۔ او دلے دے پیو نے اللہ دی شان بیان کی تھی، اللہ اوے جنہیں آسمان بنایا، اللہ اوے جنہیں زمین بنائی، اللہ اوے جنہیں چند و چاندنی دیتی، اللہ اوے جنہیں سورج نو تبانی دیتی، اللہ اوے جنہیں کہکشاں نو نظارے دیتے، اللہ اوے جنہیں پھلا نو مہک دیتی، پرندیاں نو چہک دیتی، اللہ اوے جو چاہے کرے، ذرے کو ورک کرتا ہے دریا کی رود میں، بے کس کو روزی دیتا ہے دشمن کی گود میں، تعریفاں کردہ رہا، اللہ دیاں قدرتاں بیان کردہ رہا۔ او دلہن دا والد کہے بالکل ٹھیک ہے، اللہ جو چاہے کرے، اللہ دی مرضی جو ہوئی، اللہ جو چاہے کرے، اللہ دی مرضی ہوئی۔ دلہن دا والد سر ہلاندہ رہا، بالکل ٹھیک ہے، بالکل ٹھیک ہے۔ اخیر دلہن دا والد تنگ آ کے کہنے لگا تینوں کیڑے پین، میں کوئی کافر ہاں؟ 1.5 گھنٹہ ہو گیا تو میں نے سنائی جانا ہے، بس مطلب دی گل کر، ہو سکتا جس اللہ دیاں قدرتاں میں تینوں بیان کی تھی نا، اس اللہ نے اپنی قدرت نال میرے بیٹے نو یک چشمے گل بنایا، اس آکھیا تے کوئی مسئلہ ہی نہیں ہے۔ جس اللہ نے اپنی قدرت نال تیرے پتر نو یک چشمے گل بنایا ہے، اس نے اپنی قدرت نال میری تھی نو بالکل بنایا ہے۔ وہ دی تے ایک اک کوئی نہیں سی نا، تے دلہن دیاں دونوں ہی کوئی نہیں سی، سمجھ گئے ہو؟ اس بدبخت کانے دی تے ایک اک کوئی نہیں سی، جنہیں انہوں منے ہیں نا، انہاں دیاں دو ہی کوئی نہیں سی، اکھاں ہوندیاں تے مصطفیٰ نو چھوڑ کے کسی دجال دے سامنے جاندے ہیں۔ ایڈے حسن و جمال دے پیکر نو چھڑ کے، آمنہ دے لال نو چھڑ کے، صاحب شرط و کمال نو چھڑ کے، عبداللہ دے نور نظر نو چھڑ کے، خیر البشر نو چھڑ کے، حضرت محمد الرسول اللہ نو چھڑ کے، شب اسرا دے دلہا نو چھڑ کے، مکین گنبد خضرا نو چھڑ کے، محجبین نو چھوڑ کے، عین الیقین نو چھوڑ کے، راحت للعاشقین نو چھوڑ کے، براد المستقین نو چھوڑ کے، شفیع المذنبین نو چھوڑ کے، رحمت للعالمین نو چھوڑ کے، کائنات دے امام نو چھوڑ کے، جگہ دے سلطان نو چھوڑ کے، سب تو آلہ تے اچھا تے سچا تے بہتر تے برتر نو چھوڑ کے، ایسے حسن و جمال والے نو چھوڑ کے کسے کانے نو من دے۔ اللہ دی قسم خدا نے ساڑھو کیسی اکھاں دیتیاں نے، اسی جدو بھی منیا کسے کانے نو نہیں منیا، دجال نو نہیں منیا، زندیق نو نہیں منیا، ظالم نو نہیں منیا، بے حیاء نو نہیں منیا، اسی جدو بھی منیا کملی والے نوے یا کملی والے دے ابو بکر نوے یا عمر نوے یا عثمان نوے یا علی نوے یا طلحہ نوے زبیر نوے سعد نوے شہید نوے ابو حریرہ نوے۔ اللہ نے سنو دور دی اکھاں دیتیاں نے، جڑا نبی نو چکی جاندہ ہے سنو او بھی نظر آندہ ہے، جنہوں نبی چکی جاندہ ہے سنو او بھی نظر آندہ ہے۔
سانو نظر آتا ہے کہ آپے کیڑا آیا ہے، سانو نظر آتا ہے نبی مانگ کے کنوں لیا ہے۔ میرا خیال ہے تو اسے تقریر کوئی نہیں سننی تے کافی سارے سٹیج علماء بیٹھے نے، میں سپیکر ارینج کر لینا، تو اسی ویسے ایمانداری نال سبحان اللہ کے رکھنا۔ سانو نظر آتا ہے کہ دلہا بن کے نبی دے بوئے تے کون آیا ہے؟ ارے سانو نظر آتا ہے کہ نبی کے دے بوئے تے دلہا بن کے گیا ہے۔ ہمیں نظر آتا ہے کہ جھنڈا نبی نے کس کو دیا، ہمیں نظر آتا ہے مصلی نبی نے کس کو دیا، ارے ہمیں نظر آتا ہے نبی کے پاس کون ہے، ہمیں نظر آتا ہے پاس سلانے والا کون ہے، ہمیں نظر آتا ہے جس کے حجرے میں نبی آرام کر رہا ہے وہ ماں کس کی ہے۔ ہن او بولے جدی ایسا ماں ہے بھائی، نہیں سارے نہیں، او بولے جدی ایسا ماں ہے بھائی۔ میں کچھ بندے ویکھ رہے ہیں بول دینے تھوڑے بول دینے، او بولے جڑا عائشہ نو ماں مند ہے، جڑا خدیجہ نو ماں مند ہے، ارے سیدہ خدیجہ کے کیا کہنے، سیدہ عائشہ کے کیا کہنے، میرے سامنے گلدستہ ہے تو گلدستہ ہی بنا کے پیش کر دینے ہیں۔ ارے جس کے لیے اللہ کا سلام آئے اسے خدیجہ کہتے ہیں، جس کے لیے اللہ کا قرآن آئے اسے عائشہ کہتے ہیں۔ بھئی جڑے آپے آئے نے ابو بکر آوے سی سلام کرنے آئے، عثمان آپے آیا سی سلام کرنے آئے، علی آپے آیا سی سلام کرنے آئے، پر ایک ایسا جوانے میرے آقا والضحیٰ دا چہرہ لے کے واللیل دیاں زلفاں لے کے ماذا البصر دیاں اکھیاں لے کے علم نشرہ دا سینہ لے کے مزمل دی ردا لے کے واللیل دیاں کالیاں زلفاں لے کے بیت اللہ وال تشریف لے آئے نے، رات بھی کالیے بوڑے تے کملی بھی کالیے، میرے محمد دی زلف بھی کالیے، تے سامنے بیت اللہ دا غلاف بھی کالائے، تے دعا منگن والا کملی والا ہے، میرے آقا دعا پہ کر دینے، کیسا منظر ہوئے گا، کیسا سما ہوئے گا کہ آقا اللہ دے دربار چاہنے، تے نارووال والے انوی سبق ملنا چاہی دے، فیصل آبادی انوی سبق ملنا چاہی دے، لاہوری انوی سبق ملنا چاہی دے، چھنگوی انوی سبق مل جانا چاہی دے، تیو بندیو بریلویو وہابیو حیاتیو مماتیو سماتیو جماتیو نقش بندیو سوروردیو قادریو چشتیو حنفیو شافیو مالکیو حملیو جڑا بھی ایمان والا ہے انہوں سبق ملنا چاہی دائے کہ جدو آمنہ دا لال اللہ کو لو منگدائے، ہر مومن بھی اللہ کو لو منگنا چاہی دائے، جدو بھی دامن پھیلانا ہے اللہ دے سامنے پھیلانا ہے، جدو بھی منگنا ہے اللہ کو لو منگنا ہے کہ داتا اللہ ہے، معبود اللہ ہے، الہ اللہ ہے، مشکل کشا اللہ ہے، حاجت روا اللہ ہے۔ میں نے سنا ہے کہ تو سنتا ہے صدا سے پہلے، مانگنے والے کو دیتا ہے دعا سے پہلے، جو تیرا نام لے کر کرتے ہیں مریضوں کا علاج، تو ان کو شفا دیتا ہے دوا سے پہلے۔ ادعونی استجب لکم، اے بندیا منگنا تیرا کم میں، دینا میرے رب دا کم میں، امن یجیب المضطر اذا دعا،
جدو کوئی مضطر تے پریشان بندہ رب نو پکار دے اللہ او دیاں پریشانیاں دور کر دائے پر میرے نبی تو سونا منگن والا کوئی نہیں اللہ تو آلہ دین والا کوئی نہیں ہے کیسا منظر ہوئے گا میرے آقا نے سجدہ فرمایا واللیل دیاں جلفاں کندے تو ہٹیاں نے میرے محبوب دے چہرے نو ڈھانپ لے دیاں نے اللہ انہاں میں نو پتھر مارے میں شکوا نہیں کردہ انہاں میں نو جادوگر آکھیا میں شکوا نہیں کردہ انہاں میری گردن تے اوجریاں رکھیاں میں شکوا نہیں کردہ انہاں میری ننی فاطمہ نو تماچے مارے میں شکوا نہیں کردہ انہاں میرے یاراں تے ظلم و ستم دے پہاڑ توڑے میں شکوا نہیں کردہ اے میرے اللہ میں محمد اپنی ذات دی گل نہیں کردہ میں نو تے تو بڑیاں عزتاں دیتیاں نے کیا اے عزت تھوڑی ہے اشارہ کران تے چن ٹوٹ جاندا ہے کیا تھوڑی عزت ہے میں بلاواں تے پتھر بھی کلمہ پڑھ دیندے نے کیا تھوڑی عزت ہے اشارہ کران تے ڈبیا سورج بھی واپس آ جاندا ہے اللہ ایک تھوڑا مقام ہے میرے لئی فرمائے وما أرسلناك إلا رحمة للعالمين عرش سے تا فرش ہیں یہ سب زمانے آپ کے تھوڑی جی گونج کم کرو انہوں نے گل سمجھ آ لین دیو عرش سے تا فرش ہیں یہ سب زمانے آپ کے اللہ اللہ آکھو اللہ اللہ حالات ٹھیک نہیں اللہ دا نام نہیں لینا اللہ اللہ ہر مومن بولے کھل کے بولے اللہ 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 لا مکان تک ہیں آنے جانے آپ کے ایک طرف صدیق اکبر ایک طرف روح الیمین ہم سفر کیا کیا بنائے ہیں خدا نے آپ کے تیرا باروق تیرا عثمان تیرا باروق تیرا عثمان حیدر حسن و حسین رومی جامی حبشی جیسے ہیں دیوانے آپ کے میرے محبوب نے اللہ میں اپنی ذات دی گل نہیں کردہ میں اسلام دی عزت لئی تیرے نال ایک گل کرنی ہے دو پھردے نے ایک عمارے ایک عمرے ایک حشام دا بیٹا ہے ایک خطاب دا بیٹا ہے انہاں دونوں چو ایک دے کیوں چودھری صاحب دونوں تو نہیں منگے نا انہاں دونوں چو ایک دے کیونکہ دلاں دے راز تو جاننا ہے جڑا اسلام دی عزت بن جائے اسلام دا وقار بن جائے انہاں دونوں چو او دیں جڑا اسلام دی عزت دا سبب بنے اللہ نے فرمایا سونیاں دیاں گا اینج آئے گا کہ جڑی گلی چو لنگ جائے گا شیطان دا داخلہ بند ہو جائے گا جتے او دا نام لکھیا جائے گا نام ہی کافی ہے بولو یار عمر دا بولو عمر دا اچھی بولو عمر دا اے اللہ دیتا ہے عمر حضور نو اللہ دیتا ہے اچھا حضرت ابراہیم علیہ السلام ایک پتھر تے کھڑے ہو کے دعا پہ منگ دینے ربنا
وابعث فیہم رسولا منہم اللہ میں کعبہ بنایا ہے انہوں آباد کرن والا بھیج چہرہ والضحا ہووے ظلف واللیل ہووے اہل علم بیٹھے نے یہ تو سبحان اللہ بولے تے میں شوگر فری نکتا دیا یہ حضور علیہ السلام دے قدم صرف ایک پتھر تے لگے سی کیوں مولانا تصور صاحب حضور دے قدم تے کئی پتھرہ تے لگے نے کئی پہاڑا تے لگے نے لیکن اے مقام ابراہیم کعبے وچ کیوں ہیں وہ بھی پتھر اے بھی پتھر احد پہاڑ بھی پتھر اے بھی پتھر ہے لیکن اینو شان کیوں ملی ہے پتھر ہون دی حیثیت نال تے اے بھی پتھر تے جڑا بار پہ او بھی پتھر میاں صاحب کہندے نے دودھ اکھاں دا تے دودھ مجھاں دا تے رنگ دوہاں دا چٹا پی کے ویکھ محمد بخشا ایک کوڑا ایک میٹھا ایک کچ بھی منکا تے لال بھی منکا تے ہکو رنگ دوہاں دا قیمت پچھ سرافہ کھولو اے فرق ہزار کوہاں دا ایت پتھر کیڑی خوبی ہے اللہ فرماتا ہے وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى فرمایا اس پتھر تے میرے یار خلیل نے کھڑے ہو کے حبیب منگیا سی جڑے پتھر تے کھلو کے ابراہیم اللہ کلو حبیب منگے او پتھر رب نو ایڈا پسند آیا اگر جملہ پسند نہ آوے تو اٹھ کے چلے جانا جس پتھر تے میرے خلیل نے کھڑے ہو کے حبیب منگیا رب نو انہا پتھر پسند آیا فرمایا تو کعبے جی رہنا تو کعبے وچ رہنا باہر نہیں جانا تے رہنے کعبے دے بوئے دے سامنے توجہ جس پتھر تے خلیل محمد دا نام لوے او دے پتھر نو کعبے جو کوئی نہیں کڑ سکدا تے جدے موڑیاں تے خود محمد بہ جائے نہیں یار یہ دے کندیاں تے خود کملی والا بہ جائے ان ذرا ویکھ اللہ دی تقسیم تے عطا یہ دے پتھر تے خلیل نے کھڑے ہو کے ذکر حبیب کیتا انہوں کعبے جو کوئی نہیں کر سکدا تے جدے موڑیاں تے خود حبیب بیٹھیا انہوں روضہ رسول جو کوئی نہیں کر سکدا صداقت صدیق اکبر صداقت صدیق اکبر مقام صدیق اکبر عظمت صدیق اکبر مصطفیٰ کے ہم سفر مصطفیٰ کے ہم سفر نام عبداللہ صدیق لقب ہے اچھا تسی یہ نہیں کرو سارے لمحے پہ جاؤ میں تو اڈو تے کول والا پڑھ دوں نام عبداللہ صدیق لقب ہے محمد سے ملتا جس کا نسب ہے صحابہ میں مانا ترانہ صحابی جس کا ہے سارا گھرانہ صحابی بچپن سے بتوں کو چھوڑا تھا جس نے پتھر سے بتوں کو توڑا تھا جس نے عشق نبی کا صلہ یہ ملا ہے نبی نے ساتھ اس کو اپنے لیا ہے نقش سے قدم وہ چھپاتا گیا ہے نبی کو وہ کندھوں پہ بٹھاتا گیا ہے تو کیوں الجھن میں کھویا ہوا ہے وہ محمد کے پہلو میں سویا ہوا ہے صدیق تیری صداقت کو صدیق تیری صداقت کو مصطفیٰ کے ہم سفر اللہ اکبر ذرا سبحان اللہ دی چھل
اے میں کیوں کیتی یہ گل اس مقام تے کھڑے ہو کے خلیل منگے آن وچ حبیب نو ہزاراں سال لگ جان اسی تھاں تے کھڑے ہو کے راتی حبیب منگے صبح عمر آ جائے گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر واہ کیا بات ہے میرے عمر دی آ گیا عمر کون عمر نہ ہوئے تے موت ہوندی کون کون آ گیا آواز آئے کون آ گیا یار آج دی رات عمر دے نام کر دیو کون آ گیا خدا دا عمر آیا مصطفیٰ دا عمر آیا ابو بکر دا عمر آیا عثمان دا عمر آیا علی دا عمر آیا طلحہ دا عمر آیا زبیر دا عمر آیا سعد دا عمر آیا سعید دا عمر آیا ابو ہریرہ دا عمر آیا ابو ذر دا عمر آیا حسن دا عمر آیا حسین دا عمر آیا معاویہ دا عمر آیا ابو سفیان دا عمر آیا تابعین دا عمر آیا تبع تابعین دا عمر آیا ابو حنیفہ دا عمر آیا احمد بن حنبل دا عمر آیا شافی دا عمر آیا مالک دا عمر آیا شیخ عبدالقادر جیلانی دا عمر آیا اویس کرنی دا عمر آیا حسن بصری دا عمر آیا جنید بغدادی دا عمر آیا مجدد الفسانی دا عمر آیا معین الدین چشتی اجمیری دا عمر آیا سلطان باہو دا عمر آیا علی حجویری دا عمر آیا فرید الدین دا عمر آیا غلام فرید دا عمر آیا عطا اللہ شاہ بخاری دا عمر آیا احمد علی لاہوری دا عمر آیا عبداللہ درخواستی دا عمر آیا خواجہ خان محمد دا عمر آیا مفتی محمود دا عمر آیا غلام غوث ہزاروی دا عمر آیا امیر عظیم دا عمر آیا جرنیل اعظم دا عمر آیا دیوبندیاں دا عمر آیا بریلویاں دا عمر آیا وہابیاں دا عمر آیا حیاتیاں مماتیاں سماتیاں دا عمر آیا مقدی مقامہ ہر حلالی لئی عمر آیا ہے سارے نہ بولو حلالی بولو دونوں ہاتھ لہرا کے کہو کچھ نہیں ہوندہ دونوں ہاتھ عمر دے حق کے بہت شکریہ کڈ دل وچ بغض تے کینے نو کڈ دل وچ بغض تے کینے نو ادب آداب دے نیڑے یہ تو مومن بننا چاہنا ہے آجا اصحاب دے نیڑے یہ تو مومن بننا چاہنا ہے آجا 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 مسیتے آجا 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 مسیتے آجا عمر والیاں دیاں مسیتاں نے صحابہ والیاں دیاں مسیتاں نے یہ تو مومن بننا چاہنا ہے آجا اصحاب دے نیڑے سورب دی ساری جنت اس راٹھ نواب دے نیڑے تیرے والشل سارے کڈ دے سی آ عمر خطاب دے نیڑے تیرے والشل والشل تیرے والشل سارے کڈ دے سی آ عمر خطاب دے نیڑے ہن بولو عمر آیا کون آیا مزہ نہیں آیا کون آیا کس بھیجیا اللہ نے کس بھیجیا اللہ دا عمر آیا اللہ دا عمر آیا ہائے ہائے میرے محبوب انتظار پہ کر دینے منگی آئے ضرور آئے گا
शोर मचिया, तकड़े हो जाओ उमर आ गया है, तकड़े हो जाओ उमर आ गया है। मालूम होया कमजोरां कोल उमर नहीं जांदा, तकड़ियां कोल जांदा है। आ गया आ गया। हजरत हमजा कहने लगे की गल है कि उमर आ गया, पर मैं कोई गल नहीं, आ लैन दिओ। उस आख्या जी तलवार हाथे च, उन्हें कहा साढ़े हाथ केड़े, नहीं आ लैन दिओ। हजूर ने फरमाया की मसला है? आका उमर आ रहा है। मैं आ लैन दिओ। आया नहीं, मंगिया गया है, आया नहीं, भेजिया गया है। खोलो दरवाजा। उमर लई, दरवाजा खोलो। तुम्हारे सामने ज़ियाउल कासमी दा पुत्र बोल रहे हैं। उमर लई, उमर लई, दिल दा दरवाजा खोलो। जड़ा नबी दे आखे दिल दा दरवाजा खोले, रब उसते उमर भेजदा है। जड़ा कवे मैं नहीं खोलना, मैं नहीं खोलना, मैं नहीं खोलना, लगन ना खोल, नहीं आना उमर तेरे कोल। आ गया। हजूर ने इंज फड़िया, मेरे वाल वेखना, इत्थों फड़िया, थोड़ा जा हिलाया, ये फड़िया नहीं, ईमान दा सोच लाया नबी ने। बस कर दईए, सच दस दिओ, मैं तो अजे तकरीर शुरू नहीं की यार। इन्हां नाल साडी की यारी है, बड़े हजरत तू आ रही है, दुआ करो मैं भी जिंदा रहा, जब तक भी जिंदा रहन, ये साडी यारी पक्की रवे। विच किसी होर मौलवी ना सद लैन, क्योंकि तुसीं कहंदे हो ना जी ज़ैका बदलो। आए मैं तुहानूं सारे ज़ैके दे रहा, तुहानूं जरूरी है कि एक दुकान तो सब कुछ मिलता है तो एवें फिरना इधर उधर। उमर लेट आए, फरमाया सोनिया कलमा पढ़ाना, हाथ दे हाथ रख के बैयत फरमाना, अपने गुलाम मेरा नाम दर्ज फरमाना। जे सूरज डुबण तो पहला सारियां लेटा ना कड्डा ते उमर ना वटा देना। उमर तेरी जुर्रत को, उमर तेरी जुर्रत को। आहा, जो ही उमर ने कलमा पढ़िया, खुदा दी कसम है मेरे नबी ने खुद नारे तकबीर लाया। हुण लाओ नारा तकबीर। नारे तकबीर, नारे तकबीर। फिर सिद्दीक़ अकबर, शहादत फारूक आज़म, अदालत फारूक आज़म। उमर तेरी शहादत को, उमर तेरी शहादत को, उस्मान तेरी शहादत को, अली तेरी शहादत को। नारे तकबीर। उमर आया अबू बकर खुश, उमर आया उस्मान खुश। अगले जुमले तो गुंगा ना बोले। उमर आया अली खुश। कौन खुश? कौन? आवाज नहीं आई। कौन? आवाज नहीं आई। हलालियां दे नाम ते जबान आंदा अली दा, हरामियां दे नाम ते नहीं आंदा। जेड़ा मत्थे ते वट पा लवे समझो हलाली नहीं है। अली जिन्हां दा है, जरा मुस्कुरा के बोले कौन खुश होया? फिर आखो कौन खुश होया? फिर आखो कौन खुश होया? फिर आखो कौन खुश होया? बिलाल खुश हो गया। फरिश्ते खुशियां, जिबरील आया। ऐते हजूर दी हदीस सुनो। हजूर ने फरमाया, आहा वाह उमर तेरे कदरां तो सदके जा। आका फरमाते ने आसमान ते कोई नूरी फिरिश्ता ऐसा नहीं जेड़ा उमर दी इज्जत ना करदा होवे।
کوئی بھی رشتہ ایسا نہیں. کیوں؟ جنہ وچ پلیت بھی نے پاک بھی نے. کیوں جی؟ جن سارے مسلمان جنہ چ پلیت بھی نے پاک بھی نے. انساناں وچ پلیت بھی نے پاک بھی نے. فرشتیاں چ پلیت کوئی نہیں. تواڈے جانے بلا میں کی کہہ رہے ہیں. فرشتیاں چ ناپاک کوئی نہیں. فرشتیاں چ نجس کوئی نہیں. معلوم ہویا عمر دی عزت کرن واسطے پاک ہونا ضروری ہے. عمر دی عزت کرن لئی پاک ہونا ضروری ہے. فرشتے سارے ہی پاک نے. فرشتے سارے ہی معصوم نے. اس واسطے کوئی فرشتہ عمر نال بغض نہیں رکھدا. کوئی پاک عمر نال بغض نہیں رکھدا. جبریل آ کے کہندا سونیا میرے والوں بھی مبارک ہوئے رب والوں بھی مبارک ہوئے. سارے ملائکہ خوش نے عمر آ گیا ہے. معلوم ہویا حلالیاں نو خوشیاں بھی ہوندیاں نے پاک خوشیاں کر دے نے. عمر آیا عمر آیا عمر آیا. کہہ دیو یار کہہ دو کون آیا کون آیا. عمر آیا بیت اللہ دا در کھلوایا. پھر اللہ نے عمر 22 لکھ مربع میل دا فاتح حکمران بنایا. حضرت علی شیر جلی حق دا ولی نبی دا ویر روشن ضمیر صاحب شمشیر صحابہ دا مشیر لکھے قرآن دی تفسیر دسی مولوی شبیر. بولو میرا ویر. واہ علی کہہ دیو واہ علی. کیا ہو گیا جے یار بولو. اگلے دن نہیں مولانا میرے کو بندے سوال کیتا ہے. بندہ ہی کہہ لو دو ٹنگاں جو سی بندہ ہی سی نا. کہندہ جی ساڑھے مجمع ہر جملے تے واہ واہ آپے کر دیں تے تسی سبحان اللہ منگ کے لیندے ہو. میں کہا میرا مجمع بے وقوف نہیں. میں کہا میرے سامعین بے وقوف نہیں. اس نے کہا کی دلیل؟ میں کہا جدو تک میری قوم نو سمجھ نہ آوے نا سبحان اللہ نہیں کہندے. میری قوم توجہ نال سن دی ہے. جدو سمجھ آوے تے پھر بول دینے تے تسی گال بھی کٹو تے تنو واہ واہ کہندے نے. بے وقوف جو ہے. ساڑھی قوم ہر جملے تو سبحان اللہ کیوں نہیں کہندی؟ جدو گال سمجھ ہوندی پھر کہندے علی آکھو واہ علی کہہ دو مزہ. تیرا علی میرا علی تیرا علی میرا علی حق علی سچ علی. ہن اگلے جملے تے سارے بولو حق صحابہ سچ صحابہ حق صحابہ سچ صحابہ. کیا بات ہے یار. علی فرمان دے نے میں عشاء پڑھ کے ستا. میں کہ علی تو بھی ستا. تسی کیوں ستے ہو؟ حضرت علی فرمان دے نے میں علی جلی نہیں. یار میں عقیدے دی ایڈی بڑی گل کی تھی سمجھ نہیں آئی. جلی سوندا نہیں. سو جانا علی دی شان ہے. حضرت علی فرمان نے میں ستا مینوں خواب آیا تے خواب وچ حضور مسیتے نے. میں حضور دے پیچھے نماز پڑھی خواب وچ.
یا اللہ تینوں تیری قدرت دا واسطہ ہے مولانا تصور صاحب تو لے کے میرے بہت پیارے عزیز دوست آئے میاں وسیم صاحب تک باہر والے بندے تک اندر والے تک بھائی پولیس والے تک ایجنسیاں والے تک جتوں تک پروگرام جا رہے ہیں لائیو سنن والے تک ویڈیو والے تک ساؤنڈ والے تک جنہاں نے جلسے نال محبت کی تھی انہاں تک جنہاں اشتہار پیار نال پڑھیا انہاں تک جنہاں غصے نال پڑھیا چلو انہاں تک بھی سارے جتوں تک آواز جا رہی ہے میریاں ماما بہناں جنہاں روٹی پکائیے مولویوں نو کھلائیے جنہاں کھادیے یا اللہ اس جلسے نال جنہ دا جنہ تعلق ہے اس مسجد نال جنہ دا جنہ بھی تعلق ہے جتنے میرے سامنے بیٹھے نے تینوں تیری قدرت دا واسطہ سانوں بھی انج دا خواب بھی کھا جنہیں تو علی نو بھی کھایا سے اس تو اچھی دعا تو میں کوئی نہیں دے سکتا نا فرمایا حضور نے سلام پھیریا شاہ ولی اللہ رحمہ اللہ لکھ دیں سلام پھیریا تے ایک عورت ٹوکرا کھجوراں دا لے کے آگئے تازہ کھجوراں بالکل تازہ حضور دے سامنے حضور نے کھجور چکی گٹھلی کڑی علی جی سونے مورے کر کھجور علی دے موج دو جی کھجور علی دے موج پھر حضور نے سارے صحابہ نو کھجوراں ونیاں کھا لو آپ پہ کھا لو آپ پہ کھا لو جڑا توجہ جنوں نبی کھواوے تو انہوں توڑی ماں دے دو دواسطہ ہے بول پو حضرت جنہوں نبی کھواوے انہوں علی کہندے نے جڑا نبی نو کھواوے انہوں صدیق کہندے نے ہائے ہائے چلو بھائی حضرت علی فرماند نے میرا دل کیتا کہ حضور ہور دین آنکھ کھول گئی دو چیزاں مینوں عجیب نظر آئیاں اکھاں وچ دیدار نبی دا سرور موجود ہے منہ وچ کھجوراں دا ذائقہ موجود ہے فجر دی اذان آئی مؤذن نے صد مارے حی علی الصلاۃ حی علی الصلاۃ حي على الفلاح حي على الفلاح الصلاة خير من النوم الصلاة خير من النوم میں درمیان جو اذان تا پڑھئے میں ساری اذان پڑھدا ہو سکتا کوئی بابا اٹھ کے مسجد ابوا کھڑکا دے چلو مولوی فجر ہو گئی اس واسطے پاجی بابے تو ڈر ہی بڑا لگتا ہے انہاں دی دعاواں بڑیاں قبول ہوندیاں دو کام چھڑ دیں تے بالکل قبول ہونگیاں گھر وچ نوواں نو تنگ نہ کرن مسجد تے مولوی نو تنگ نہ کرن انہاں تو بڑا ولی اللہ کوئی نہیں تے دونوں کمت بابے باز سارے نہیں توڑے ناروال دے بابے بڑے چنگے نے بیڑا کرک ہویا فیصلہ بازیاں دا توڑے بابے مولویاں نو تنگ نہیں کردے سنیا ہے ایمیں بندہ تعریفہ کر رہے ساڑے بابے بڑے اچھے نے گالا بھی نہیں کٹ دے حکا بھی نہیں پیندے سگریٹ نہیں پیندے اور نوواں نو تنگ نہیں کر دے تیاں نو تنگ نہیں کر دے تیاں دا حق نہیں کھان دے پترہ نو سارا کوئی دین دین تے مولوی نے بھی تنگ نہیں کر دے بابیاں دی تعریفہ بندہ کردہ بیٹھا سی میری اچانک پھر آنکھ کھول گئی ایک خواب ہی ہو سکتا ہے نا اس لیے درمیان و ددان پڑی حضرت علی کہتے ہیں میں وضو کیتا مسیحی آیا میں دیکھیا عمر مسلح تھے حضرت علی کہنے پچھے اس امام دے اللہ اکبر من لے عمر نو امام جنو علی من گیا ہے من لے سلام پھیرے حضرت عمر نے اسی طرح ایک عورت کھجوراں دا ٹوکرا تازہ لے کے آگے جیو جے علی خوابج ویکھیا سی فرمایا اونج دئی سی یہ جیاں خوابج کھجوراں ویکھیاں سی اونج دیاں سن عمر دے اگے آ گئیاں عمر نے کھجور چکی گٹھلی کڈی علی یا انج کہہ لو آکھے ہونے یا علی کی ہو گیا جے اتھے بڑھندا سی خدا دیا بندیا
یا علی یا امیر المومنین مورے کر علی دے موج دوجی کھجور علی دے موج پھر عمر نے ونڈنیاں شروع کی تھیں کھا لو بھئی حضرت علی کہندنے امیر المومنین بڑیاں مزیدار نے بڑیاں لذیذ نے مینوں ایک کھجور ہور دے دیا عمر مسکرا کے آکھن لگا جے تیجی رات حضور نے دیتی ہے تے میرے کول وی لے لا اللہ دے ناتے اللہ دے ناتے اللہ دے ناتے میرا جملہ ضائع نہ ہو جائے میں اعلان کر لگا حضرات ایک ضروری اعلان سنیے جیڑا عمر خواب دیاں کھجوراں تے وعدہ گھاٹا نہیں کردا او باغ دیاں کھجوراں وچ بھی وعدہ گھاٹا نہیں کردا ہائے ہائے آنکھو وا عمر ایک دن حضرت عمر ممبر تے بیٹھے نے ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ حضرت حسین آ گئے حسین آ گئے حسین آ گئے میرا پیر حسین آیا ایتھے حسین دی شان شیر آ گیا ہے مفت سن لو کنجوسو ساڑھی میری پیشتے پرستو سے کار رکھا ہوں دے مفت سن لو جزاک اللہ نہیں تے پنجن منن والے بیٹھے جزاک اللہ چلو کسی تے میرا بھرم رکھے ہے درد خون مقدس دی حیدر بابا جی توڑے اس میں گرامی کی ہے سجاد حیدر کمال ہو گئی ہے یار پیسے 500 بندہ ہوں میں نہیں سی پتا نشانے تو سی بنے ہوں حیدر اللہ اس بیٹی نو نیک بنائے عالمہ بنائے ماں باپ دے اکھاں دی ٹھنڈک بنائے ماں پیو بہنہ براما سمیت اس بچی نو لگ مدینے لے جائے تو مکے لے جائے تو جن دعا چاہی دی آ جائے حیدر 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 تو اسی تو صاحب فن ہونے کوئی گلہ چلے حیدر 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 جس پٹیا خیبر دا در حیدر میرا دل کرتا ہے میں ذکر علی کران لیکن توڑا مجمع ویک کے تو میرا دل کرتا ہے میں ادھر نہ کر رہا ہوں حیدر 4 دفعہ کہہ دو حیدر حیدر نہیں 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 سینے جواد آئے پتہ لگے قبضہ چھٹ جائے سینے جلی ہے تے بول منافقت نہ کر ذرا دونوں ہاتھ کھڑے کر کے مزہ آ جائے ہے درد خون مقدس دی تصویر دا نام حسین ہے درد خون مقدس دی تصویر دا نام حسین زہرا دے شیر مبارک دی تاثیر دا نام حسین نانے دے سونے سپنے دی تعبیر دا نام حسین سانو ظالمتو نہیں ڈر لگدا ساڑے پیر دا نام حسین سانو ظالمتو
آواز آئے تیرا حسین میرا حسین، تیرا حسین میرا حسین، سانو ظالم تو نہیں ڈر لگدا، ساڑے پیر دا نام حسین، مزہ جو اس دی یاد وچے، نہ سوز وچے نہ ساز وچے، حسین دسیا رضا خدا دی، نہ ناز وچے نہ نیاز وچے، حسین دسیا رضا خدا دی، نہ ناز وچے نہ نیاز وچے۔ جزاک اللہ بیٹا، اللہ نیک بنائے، حافظ بنائے، قاری بنائے، مفسر بنائے، محدث بنائے، 500 دی نہیں ہوندی ہے۔ سرور جو توجہ ہے، سرور جو حق، سرور جو اس دی یاد وچے، نہ سوز وچے نہ ساز وچے، حسین دسیا رضا خدا دی، نہ ناز وچے نہ نیاز وچے، سلام پھیرن تو بعد ناصر نماز ہوندی ہے سب دی پوری، حسین سجدت سر کٹایا ہے، حسین اج وی نماز وچے، حسین سجدت سر کٹایا ہے، حسین اج بھی نماز وچے، ہوندیاں نے پھلاں دیاں کئی قسماں، کئی کلر تے کئی ڈیزائنے، کئی تک تک انہاں دی رنگت نو ہو جاندے پھلاں دے فینے، دو پھل دنیا وچ انج دے بھی نے جڑے میرے نبی دے دل دا چینے، ایک پھل دا نام حسن یارو، دجے پھل دا نام حسین، نہ امیر دی گلے، عبدالقدوس صاحب عطیہ، نہ امیر دی گلے، نہ غریب دی گلے، نہ امیر دی گلے، نہ غریب دی گلے، نہ دور دی گلے، نہ قریب دی گلے، تیری قسمت وچ تنقید، میرے حصے وچ مدحا، اے اپنے اپنے نصیب دی گلے، تیری قسمت وچ تنقید، میرے حصے وچ مدحا، اپنے اپنے نصیب دی گلے، تے سبحان اللہ کہو اگلی آخری گلے، عمر منبر تے رضی اللہ تعالیٰ عنہ، میرا پیر حسین آگا کہنے لگے میرے بابے دے منبر تو اترو، عمر نو حسین کہندہ ہے میرے بابے دے منبر تو، میں انہوں خطیب آدمی ہاں، میں تصورات دی دنیا پیر حسین دے بوئے تے گیا، میں کہ یہ ایڈی وڈی گل کر چھڑی جے، آخر تسی امیر المومنین نو کہہ رہے ممبر تو ترو، انہوں نے کہا میں ویکھنا چاہنا تے دنیا نو دسنا چاہنا کہ عمر دا ساڑھے نال پیار کہنا کہ میں انہوں نے سمجھانا چاہنا جڑے عمر نو ساڑھا دشمن کہن دینے، میں دیکھتا ہے کہ عمر نو ساڑھے نال پیار کہنا ہے، جو ہی حسین نے آکھے نا ساڑھے ممبر تو ترو، علی بولیا امیر المومنین میں نے پیدا کرن والے دی قسمیں، حسین نو یہ گل میں نہیں کی تھی، علی کہندے ہی انہوں نے شک کر چھڑے، میں نہیں یہ کیا، عمر کہنے لگا میں نے بھی پتا ہے تسی نہیں کیا، حضرت عمر نے ممبر چھڑ دیتا، تھلے آ گئے، پگڑی اتاری، اینج کر کے کھڑے ہو گئے، فرمایا ممبر تے توڑے بابے دے، اے جڑے میرے جسم تے میرے سر تے وال نے نا، اے جڑی میرے نا والاں تے پگ گے نا، اے میری نہیں، اے بھی محمد دا صدقہ ملی ہوئی ہے۔ کون پوچھتا تھا؟ عمر کو کون پوچھتا تھا؟ حضرت حسین مسکرا کے فرمان لگے میں کڑا لینا سی، میں تے چیک ہی کرنا سی، بہ جاؤ۔ حضرت حسین کہنے لگے بہ جاؤ، اچھا تو انہوں اس گل تے چپ کیوں لگ گئی ہے؟ ای ادب، اے پیار، اے محبت دے رشتے نے بالکل آخری گل کریے، ایران فتح ہویا، اے ایران فتح ہویا، جڑا ٹرمپ دے آکھے لگا ہے
माशाअल्लाह। मैं तनकीदी गल नहीं करता, मुहर्रम है, इन 10 दिन सुकून नाल गुजारो, फिरका वारियत दफा करो, ये 10 दिन दुआ करो साडे मुल्क च अमन रवे, साडी रियासत च अमन रवे, सारे बुनियानो महसूस बनो। अजे तुहानू बुनियान महसूस का मज़ा नहीं आया जी? हाफिज़ कुरान सैयद आसिम मुनीर साहब फील्ड मार्शल साहब ने ऑपरेशन का ना ही रखा बुनियानुम महसूस। और गां दा पुत्र जिहड़ा कहंदा सी मैं पाकिस्तान नूं खा जावांगा, बुनियानुम महसूस दी एक सट भी बर्दाश्त नहीं कर सकिया। इस वास्ते आप जिहड़े कहंदे सन ना फौज खा गई, हुण पता लगा खांदे क्यों सी। अच्छा, पाक फौज ते तनकीद भी यकीन जन वो बंदे करते ने जिहड़े दूसरी मरतबा घर विचों सालन मंगण कोई चमचा वजदा, उन्होंने फौज पसंद नहीं। आज जिस मुल्क की फौज नहीं होती, फलस्तीन का हाल देखो क्या है। इसलिए हजरात, हमारा ये ऐलान है कि पाकिस्तान की फौज मजबूत होगी तो पाकिस्तान मजबूत होगा। इसलिए पाकिस्तान की फौज पे तनकीद मत करो, पाकिस्तान को नुकसान है। मोहम्मद की फौज पे तनकीद मत करो, इस्लाम को नुकसान है। फतह होया ईरान, नस गया ईरान दा सदर उस वेले दा, नौशेरवान यज़दगर दौड़ गया, ओदी बेटी कब्जे च आई, मदीने आई, कंगन सोने नाल अरास्ता सारे मालिक गनीमत ही वंड देते। लोग आके हजरत इस शहजादी का निकाह किसी शहजादे नाल करो, फरमाया शहजादे नाल ही होएगा। उन्हें कहता माने तुहाडा बेटा अब्दुल्ला शहजादा है, फरमाया नहीं, मदीने च एक शहजादा है जिन्हों हुसैन कहते हैं। हजरत उमर ने हुसैन नाल शहर बानू दा निकाह पढ़ाया। दियो बंदियां दा दुल्हा होवे ना, कोशिश होंदी है निकाह दियो बंदी पढ़ाए। बरेलवियां दा दुल्हा होवे, कोशिश होंदी है निकाह बरेलवी पढ़ाए। तुहाडे नारोवाल दा मौलवी हज ते गया, पता नहीं तबसम है या नहीं, बाहर गया है कोई मौलवी, उन्हें उत्थे क्या अज मैं हुण सुन के आया, उन्हें क्या अपने सारे काफले नूं कि क़यामत वाले दिन मैं तुहाडा जिम्मेदार हाँ, काबे दे इमाम दे पिछे पढ़नी नहीं। हाँ, मैं आख्या पता नहीं भाजी तू तो लभना है कि नहीं, ये गल तो नबी नहीं की कि मैं जिम्मेदार हाँ, तू अपना जिम्मेदार होएगा, क़यामत वाले दिन सानू कित्थों लभणे, उत्थे तो माँ प्यो नहीं लभणे हैं। खुदा के लिए फिरका वारियत का जिन दफन करो, इस उम्मत को इकट्ठे हो लेने दो। जो बंदी दा निकाह दियो बंदी पढ़ावे, बरेलवी दा निकाह बरेलवी पढ़ावे, वहाबी दा निकाह वहाबी पढ़ावे, शिये दा निकाह शिया पढ़ावे। तेनू तेरी पसंद दा निकाह खान चाहिए, मैनू मेरी पसंद दा निकाह खान चाहिए। अगर कोई ईसाई होवे निकाह नहीं पढ़ाते क्यों काफिर है, अगर कोई हिंदू आ जा निकाह ना पढ़ावे चूंकि काफिर है। अरे समझ आ गई है, पुत्र अली दे अजय भी नहीं समझ आई, बेटा अली दे नाम हुसैन है, निकाह हो रही है, निकाह पढ़ान वाला उमरे मन, अली भी मोमिन है, हुसैन भी मोमिन है, निकाह पढ़ान वाला अमीरुल मोमिनीन है। करबला जरा सैयद बचे से ना हजरत ज़ैनुल आबिदीन, ये शहर बानो दा बेटा है, निकाह उमर पढ़ाया सी। तो जिन्ने सैयद ने जिन्ने सैयद फिरदे ने ना, ये हजरत ज़ैनुल आबिदीन दे विचों ने, निकाह उमर पढ़ाया सी। निकाह उमर पढ़ाया सी। ओ सैयदो, ये जड़े तुसी फिरदे हो ना सिर चुक के, ए ज़ैनुल आबिदीन दी वल्दियत ते फखर करो, उमर दे निकाह ते फखर करो। जे निकाह ठीक ना हुंदा तुहानू किसे सैयद नहीं सी आखना।
असली ते नकली सैयद की पहचानी है। उमर नूं मनदा है समझो असली है, नहीं मनदा तो समझो असली है, नकली तो मैं कहना ही नहीं ना। वाह इन्हें ओ शहजादे उमर भी साडा है, हुसैन भी, आखो ना यार गल मुक गई है। उमर भी साडा है, हुसैन भी, उमर भी शहीद है ते हुसैन भी, उची आखो उमर भी शहीद है ते हुसैन भी, उमर भी शहीद है ते हुसैन भी। अल्लाह सानू सहाबा ते अहले बैत दी सच्ची ते सुच्ची मुहब्बत नसीब फरमाए। बड़ी मुहब्बत का इजहार फरमाया। 2 मिनट होर कट जाओगे जी।